ایک دن حضرت سیدہ فاطمہ تے سیدہ عائشہ صدیقہ ماں تے بیٹی اکٹھیاں بیٹھیاں مولانا روم رحمت اللہ تعالی علیہ آپ نے اس روایت میں بیان فرمایا ہے سیدہ عائشہ ماں نے لیکن سگی ماں نے چونکہ سگی ماں حضرت فاطمہ دی حضرت خدیجہ الکبریٰ لیکن چونکہ سیدہ عائشہ پاک بھی نبی کریم علیہ السلام دی بیوی نے تو رشتے ماں ہی نے ہن ماں بیٹی اکٹھیاں بیٹھیاں نے پیار کیسا ہے سیدہ فاطمہ دا تے سیدہ عائشہ دا پیار سنیا دے ذرا انہاں دا حضرت ویکھو نا کسی چودھری دی بیٹی ہوئے کسی مال والے دی بیٹی عزت والے منصب والے شہرت والے دی بیٹی ہوئے انہوں بھی اپنے آپ تے ناز ہوندا کہ میں چودھری دی بیٹی میں عزت والے دی بیٹی ہوں میرا باپ ایک عزت والا معاشرے وچ منصب والا ہے انہوں ناز ہوندا دوسریاں ہوتی ہوتے تے جڑی نبی دی بیٹی ہوئے بلکہ نبی دی نہیں نبیاں دے امام دی بیٹی ہوئے اور سیدہ زہرا پاک کو اپنے آپ تے کنا کو ناز ہونے گا سیدہ فاطمہ تے سیدہ عائشہ اکٹھیاں بیٹھیاں تے سیدہ فاطمہ کو اپنے آپ تے ناز آیا تے بول کے کہندیاں نے امی جان انہاں تے دسو تہاڈا مقام زیادہ ہے کہ میرا مقام زیادہ ہے حضرت سیدہ عائشہ نے فرمایا بیٹی تو آپ ہی راست دے پہ کیڑی افضل ہے ساڑھے حضرت سیدہ فاطمہ مسکرا کے کہندیاں نے امی جان اگر میرے کو پوچھو تو پھر میں نبی دی بیٹی ہاں تسی امتی دی بیٹی ہو میں نبی دی بیٹی ہاں تسی ابو بکر صدیق دی بیٹی ہو تے ابو بکر امتی نے میں آقا دی بیٹی ہاں تسی غلام دی بیٹی میں پیر دی بیٹی ہاں تسی مرید دی بیٹی ہو حضرات زیوکار جدو حضرت فاطمہ نے انہی گال کیتی نا اگے بھی فقیہ سی حضرت عائشہ سن جنہ کو صحابہ علم سکھن واسطے ہوندے او سیدہ عائشہ بیٹھی ہیں سیدہ عائشہ نے مسکرا پڑی آپ نے فرمایا بیٹی ہن میں بھی گل کرنی ہے حضرات زیوکار سیدہ فاطمہ کہتی ہیں امی جان بولو حضرات زیوکار سیدہ عائشہ کہتی ہیں بیٹی جے گل کرنی ہے تے پھر ذرا دوجا رخ ویکھ لے میں نبی دی بیوی ہاں تو امتی دی بیوی ہے میں محمد دی بیوی ہاں تو مولا علی دی بیوی ہے میں آقا دی بیوی ہاں تو غلام دی بیوی ہے میں پیر دی بیوی ہاں تو مرید دی بیوی ہے بیٹی ایک ساری گلہ دنیا دیا نے کہ تو مقام تے رتبے دی گل پہ کرنی ہے پتہ تے قیامت والے دن لگنا ہے جدو عائشہ محمد نال جنت تے جانا ہے تو علی نال جنت تے جانا ہے فرمایا پتہ تے ادو لگنا تے اگو مقام دا اندازہ تو آپ ہی لا لے میں نبی نال جنت تے جانا ہے تو علی نال جانا ہے آپ ہی مقام دا اندازہ لا لے حضرات زیوکار روایت مبارکہ وچ ہوندا ہے سیدہ زہرا پاک دے چہرے تے اوتے پریشانی دی اثرات نظر آئے حضرت سیدہ عائشہ صدیقہ نے جدوں ویکھیا کہ بیٹی پریشان ہو جائے حضرات زیوکار سیدہ عائشہ اپنی جگہ تو اٹھیا تے آ کے سیدہ فاطمہ نے سینے تے نال لا لیا سیدہ فاطمہ دا متھا چڑھایا حضرت عائشہ فرماندیاں نے بیٹی تے میں مقام دی گل کیتی ہے لیکن اگر میرے کو پوچھنی ہے میں تو اللہ دی بارگاہ وچ دعا کرنی ہے اے مولا کاش تو مینوں عائشہ صدیقہ نہ بنا دا مینوں فاطمہ دے سر دا ایک والی بنا دیتا ایک وال بنا دیتا حضرت فاطمہ عرض کر دیا نے امی جان اتنی گل کیوں کر دیتی ہے کہ مینوں فاطمہ دے سر دا وال بنا دیتا حضرت سیدہ عائشہ بول کے کہہ دیا نے اے میری بیٹی اے پورے جگ دیا نظر میرے رب دیا نظر محمد دے سر تے محمد دیا نظر فاطمہ تیرے سر تے محمد دیا نظر تیرے سر تے میں دعا کرنی ہے یا اللہ تو مینوں عائشہ نہ بناندا مینوں فاطمہ دے سر دا وال بنا دے کیسا پیار ہے سیدہ عائشہ دا اور سیدہ فاطمہ دا تے سیدہ فاطمہ دے مقام دا بھی پتہ چلیا اللہ نے مقام کیسا انہاں نوں عطا فرمایا